الرحمن الرحیم بحق بسم اللہ الرحمن الرحیم بحرمت بسم اللہ الرحمن الرحیم و ببرکت بسم اللہ الرحمن الرحیم اللہم نجنا و جمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات من الآفات والامراض والحلقات. اے ساری چوتھے امام کو دعا ہے جنہاں مرضاں زیادہ ہو ونجن، آفات آمن لگے ونجن یا ہلاکتاں ہو ونجن، میرا چھواں مرشد فرمے دے اے دعا پڑھ سو پھر تو اپنی زندگی جانے تے اساں چوڑا جاؤ. اس دعا دوتے آمین ضرور آکھنی. اللہم نجنا و جمیع المومنین والمومنات والمسلمین والمسلمات من الآفات والامراض والحلقات انکا علی کل شیء قدیر. بار الہ پہلی التجائے کے پھوڑی تا ابد قائم و دائم رکھ. حاضرین ملتمسین دے نیک حاجات پورے فرما. بار الہ اگر کوئی اس مجلس پاک کوئی بیمار ہے یا بہر بیمار ہے، صدقہ جناب سجاد دے تکلیف نصیحت عطا فرما. جو بے اولاد نرینہ عطا فرما. جس مقام تے شیعہ نے امیر المومنین آباد میرا مولا انہ دی حفاظت آپ فرما. بار الہ اس پوڑی دے صدقے میرے شاہ صاحبان دے مال رزق برکت عطا فرما. آپس اتفاق و اتحاد عطا فرما. میرا مالک وارث دے ہونے بے وارث و دے سنیدے ہیں، سارے وارث دے جلد ظہور فرما. بے حق امام زمانہ سجن دعائی مستجاب فرما. سکو اس قابل بنا کہ امام دی زیارت تو مشرف ہو سکی. ربنا آتنا فی الدنیا حسنتا وفی الآخرات حسنتا وقنا عذاب النار بجائے محمد و آلہ الاطہار. اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد. بلند تر صلوات پڑھو. میں ان ایتا آکھ نہیں سکتا جو تو کو صلوات نہیں آن دی. چلو جنہیں کو درود آن دے یہ صلوات آن دی، یہ سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو. صلی اللہ علیہ سلامت رو بابا مولا زندگی دے وے. اے ذکر جناب دے نصیبیں چھو ہوئے. صلوات ایک بہت بڑا عمل ہے. شاہ جی پچھلے دنے میں پڑھدا پیا ہم کہ ایک بندہ ایک محفل چ بہ کے تو کوئی ذاکر یا خطیب یا کوئی ہی مداح خانہ دے جو صلوات پڑھو تو بندہ صلوات پڑھ کے اٹھ گئے. سال پورا اس جگہ تے نہیں آئی. سال دے بعد آن دے تے پھر اوہا محفل ہوں دیئے اتھائیں پھر ذکر پیا ہوتا ہوں دے. وہ پھر داخل ہوں دے تو پھر مداح خانہ دے جی صلوات پڑھو. تو جنہاں وہ بندہ صلوات پڑھ دے تو دو ملہ کو اندے منہ بھیتے ہاتھ رکھ کے آدھر سارے حساب اچھ گڑ بڑھ نہ کر. حساب اچھ گڑ بڑھ کے انہیں کہ جڑی پچھلے سال صلوات پڑھ کے اٹھ گیا ہمیں اجن تک اسا ہوندہ ثواب نہیں لکھ سکے تائیں پھر پڑھ چھوڑیے. سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھ. نعرہ تکبیر. اللہ دلہ بلند کائنات دا خالق کے سارے مل کے اونچی آواز نال گواہی دے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری،
حسینیت حسینیت یزیدیت یزیدیت اہل بیت محمد دے دشمن تے لعنت پاک سین سیدہ دے دشمن تے لعنت بلندر صلوات سلامت رہو اس ذکر جناب دے نصیبیں چھوئے مجلس چاہو غریب بن کے ہو مجلس چاہو شریف بن کے ہو ذکر نال محبت رکھو چاہے بچہ بھی کیوں نہ بھی پڑھتا ہوئے ہے اجازت میں اپنی ڈیوٹی دے گی نا لیکن ایسی اجازت تو پہلے جڑے پچھلے حضرات بیٹھے ہو میں سید ہو کے تو نے ترلا کرنا تو ساتھ گیا ہوئے جڑے پیچھے آنے میں سنو باندھ رہے ہیں اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حاضری یا اللہم صلی علی محمد وآلہ ہن ٹھیک جڑے پیچھے آنے میں سنو پیچھے باندھے میں سن سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو ماشاءاللہ لا حول ولا قوة الا بالله العلی العظیم بسم اللہ الرحمن الرحیم صلوات یا حافظ یا معین یا محول الحول والاحوال حول حلنا احسن الحال صلوات اللہم یا فارج الہم والغم فرج ہمنا وغمنا یا اللہ صلوات اللہم یا مطلق العصیر ویا راہم شیخ الکبیر ویا غازی الصغیر خصوصاً یا ابا الفضل العباس صلوات اما بعد فقال امام جعفر الصادق علیہ الصلاة والسلام من بقت على الحسين وجبت له الجنة صلوات مولا سلامت رکھی یہ ذکر جناب دے نصیبیں چھوئے طالب علم علم باتاں مگر اس ممبر پاک تے ایک ذہنی سوچ رکھنا کہ بندہ ممبر پاک تے کوئی نہ کوئی بات ایسی کر بنجے جندے چلو زیادہ نہیں تو کچھ ہر مسئلے دا حل ضرور ہوئے گرمی دا موسم ہے اجازت میں ایک جملہ فضیلت آل محمد دا پڑھا چاہتا سا اور میں محتاج حکم قرآن
جیڑا بندہ لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے یا علی ولی اللہ پڑھ دے وہ میری اس بات نال متفق ہو سی کہ تساں اور میں محتاج حکم قرآن ہے۔ حکم قرآن پہلے اساں سنی شیعہ دا عمل بعد وہ بندہ چنگا نہیں جیڑا کسے دے مذہب تے ہٹ کرے کسے دے عقیدے تے ہٹ کرے وہ بندہ اچھا نہیں، چاہے وہ اہل سنت دا کریں دے تے اچھا نہیں کریں دے، اگر کوئی شیعہ دا بندہ کریں دے تو وہ بھی اچھا نہیں کرتا، کیونکہ اساں نکھڑن جو گے تے ہیں نہیں۔ سنی شیعہ بھائی بھائی ہے اور شروع تو ہیں تے آخر تک اکٹھے بنے، توجہ ہے۔ میں کسی دے مذہب تے ہٹ تا کر رہا جو اگر میرے اپنے پیریں دا ذکر ختم تھی گیا ہو، میرے مرشد دا ذکر بہت زیادہ ہے، میری زندگی ختم ہو سکتی ہے، بلکہ کئی سو سال پہلے تو لوگ آ رہے ہیں ذکر کر رہے ہیں جا رہے ہیں، لیکن آل محمد دا ذکر اجل تک اس طرح پہ ہوتا ہے۔ وہ بندہ اچھا نہیں جیڑا کسی دے عقیدے دے ہوتے حملہ کرا، اچھی بات نہیں۔ تساں اور میں محتاج حکم قرآن ہے، حکم قرآن پہلے تہاڈا میرا عمل بعد۔ آواز سنو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محبوب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا رحمة للعالمين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا خاتم النبيين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك نور من نور الله الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا محمد رسول الله صلى الله عليك يا رسول الله وسلم عليك يا محبوب الله الله أكبر لا إله
السلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحبکہ یا محبوب اللہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحبکہ یا رحمت للعالمین الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحبکہ یا خاتم النبیین الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ وصحبکہ نور من نور اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ. بیٹا آ جاؤ اگلے پاس جلدی جلدی نہ اگلے پاس آ جاؤ بیٹھ جاؤ سارے مل کے اونچی آواز نال صلوات پڑھو. تساں اور میں محتاج حکم قرآن توجہ ہے. تساں اور میں محتاج حکم قرآن. حکم قرآن پہلے اساں سنی شیعہ دا عمل بعد. حکم پہلے عمل بعد. جب تک یہ لفظ نہ سمجھ سو میں ہی میں بار بار دہرنا رسا. مقصد ہے سمجھاونا. حکم قرآن پہلے سدا عمل بعد. ہر شریف واسطے ضروری ہے کہ اپنے دعوے نال دلیل ضرور ہے. قرآن مجید دی جلد دے حصے تے پہلے لکھا کھڑے لا یمسہ الا المطہرون کہ خبرداری کو سوائے طہارت دے بغیر مس نہیں کرنا. ایک کو ہاتھ نہیں لاؤنا. حکم طہارت پہلے عمل بعد. قرآن مجید کو مس کرنا چھومنا بغیر طہارت دے ٹھیک نہیں. ان کو بغیر طہارت دے مس نہ کرو. چاہے سامت قرآن ہوئے چاہے ناتے کے قرآن ہوئے. حکم پہلے عمل بعد. چلو نوجوان کسرت نال بیٹھے بزرگ تو میرے بزرگ انہیں دے سمجھامن واسطے. بیٹا قرآن مجید چاہے یا ایھا الذین آمنوا اقیموا الصلاۃ نماز قائم کرو. حکم نماز قرآن چ پہلے اساں سنی شیعہ دا عمل بعد. اساں جڑے والے قرآن مجید پڑھے ویکھے حکم ہے کہ نماز قائم کرو. اساں سنی شیعہ نے نماز پڑھنا شروع کر دیا. حکم نماز پہلے سدا عمل بعد. حکم زکات پہلے اسا سنی شیعہ دا عمل بعد. ورقعوا مع الراکعین شاہی سر چاہنا. ورقعوا مع الراکعین رکوع کرو رکوع کرنا لے دینا. حکم جماعت قرآن اچ پہلے اسا سنی شیعہ دا عمل بعد. یعنی جو ساکو حکم قرآن چو ملدا گئے اسا سنی شیعہ اس دوتے عمل کرتے. حکم نماز پہلے عمل بعد. حکم زکات پہلے عمل بعد. حکم جماعت پہلے عمل بعد. اس سے طرح حکم ہوئے. اسی طرح حکم ہے کہ ایمان والو تو تے روزے فرض جس طرح تو پہلے قومیں دے فرض کیتے گئے. حکم روزہ شاہ جی قرآن اچ پہلے اساں سنی شیعہ دا عمل بعد. تو سب کسی مقام تے نکھڑ نہیں سکتے. او بندہ اچھا نہیں جیڑا تو کو آپس اچ نکھڑن دی کوشش کرے. حکم روزہ قرآن اچ پہلے اساں سنی شیعہ دا عمل بعد. حکم نماز پہلے عمل بعد. حکم زکات پہلے عمل بعد. حکم جہاد پہلے عمل بعد. لیکن کچھ ہستیاں ایسا ہیں جنہیں دا عمل پہلے ہے قرآن بعد. کچھ ہستیاں ایسا ہیں جنہیں دا عمل پہلے ہے قرآن بعد. وہ خطیب نہیں جڑا چہرہ شناس نہ ہوئے.
جڑے بندے سر پہ سٹے دے ہو تو توجہ نال سر چاہ کے میری آنکھیں جاگ پا کے میرے نال گل کرو اے نسو اے 5 ہستیاں چادر دے تلے پہلے بیٹھے نہیں انما یرید اللہ پہلے آئی ہے سارے ہاتھ چاہ کے سارے حیدری اے 5 ہستیاں چادر تطہیر تلے بیٹھے پہلے ہم فاطمہ و ابوہا و بالوہا و بنوہا پہلے 5 ہستیاں بیٹھن تے بعد آیت اتری ہے انما یرید اللہ لیذہبانکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا مسارے چہرے پیلے دا تو آنی محبت کو لے کے ایک جملے دا اضافہ کریں دا کدے ہینا تلوارے دے سائے تلے سمن علی علی بستر رسول تے پہلے ستے یا ومن الناس پہلے آئیے پہلے ستے بعد چاہیت یہ وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِ نَفْسَهُ ابْتِغَاءَ مَرَضَاتِ اللَّهِ تو انہی محبت کو لے کے سیدے دی مون سٹی ماں آئی کنیز بن کے یہ تو انہیں دی کریمی ہے نا آئی کنیز بن کے ایک دھی سدے دے دوجہ بھیڑ سدے دے وہی گھر دے بچے بھی یہ دے کریمن جڑے ویلے کسے سجے بھیڑ تے کسے سجے ماں تو اے بچے بھی آتے ہیں اگر انہیں دی بھیڑ ہے انہیں دی دھی ہے تو پھر سادی ماں ہے سوچ کے دسو این بی بی نے روٹیاں پہلے پکائن یا حال عطا پہلے آئی ہے پہلے روٹیاں بعد چہل عطا آئیے 33 آیتیں دی صورت بعد چتری حال عطا علی الانسان ہین من الدہر اس گھر میں غریب یتیم مسکین اسیر کو روٹیاں پہلے لیتے لئے آیت پہلے آئیے پہلے روٹے یعنی تسا اور میں محتاج حکم قرآن قرآن محتاج عمل آل محمد جو کچھ سا کو حکم قرآن دینا گئے اساں سنی شیعہ اس تے عمل کریں دے گئے ہیں اور جو کچھ آل محمد عمل کریں دے گئے ہیں انہیں دے عمل دنا قرآن بڑھتا ہے اللہ اکبر دیکھو حکم ہوئے تو سا جھولا جلدی برآمد کراؤں گے میری دعا ہے اس جھولے دے صدقے تو سا سارے نیک حاجات پورے ہوں گے تو جب پریشانی دور ہوں گے ان جھولے دے صدقے مولا تو رزق وسیع عطا فرماوے سارے مل کے دعا مانگو مولا اس جھولے دے صدقے میرے بھائی کو صحت کاملہ و عاجلہ عطا فرمائے عربی زبان میں یہ کون اسا اپنی زبان سرے کی پنجابی دے وچ آتے ہیں نا شکاری ان کو عربی زبان دے وچ آتے ہیں سیاد سیاد شکاری کو آتے ہیں اے اپنے دور دا شکاری یہ اپنے دور دا اصلہ چاہتے ہیں شکار کرنے واسطے ٹور گئے اس کو ہر نیندے 2 بچے شکار ملے انہیں کو نپیس گھر گھننا ہے انہیں کو گھر آکے بدھس پانی شانی پیوا کے زبا کی دس دوسرے دن گئے نہیں پہلے دن ہر نہیں ملی دوسرے دن ہر نہیں دے بچے ملے جھولا بھین جھولاوے پیاسا ویر سماوے سمپو اسگر سمپو جھولا بھین جھولاوے پیاسا ویر سماوے سمپو اسگر سمپو جھولا بھین جھولاوے پیاسا ویر سماوے سمپو اسگر سمپو مائنہ للہ دی لوری بے سنواوے سمپو اسگر سمپو جھولا بھین جھولاوے
ہے وہ پتراں کو پیاں دے سنما تیری تازدہ ویلا میں کیوں یاد آوے سی تے جند نکل نہ وے سم گھولی ہر کہیں دیاں جھولیاں آباد وے اصغر سن کر گیوں مادی جھولی پیاسا ویر سماوے سم پو اصغر سم اے گل نامادہ کوئی نہیں وقت زیادہ اے گل نامادہ کوئی نہیں وقت زیادہ جان دیا جو توں بھی جان دیا جو توں بھی ہے مہمان کا زادہ تیں وانگوں نہ شالا پھل کوئی مرجھاوے سم پو اصغر سانپو جھولا بین جھلاوے پیاسا ویر سماوے سم پو اصغر سانپو جھولا بین جھلاوے پیاسا ویر سماوے سم پو اصغر سانپو ماں اجڑی دا پیارا بھیڑ دا راج دلارا آوجڑی دا پیارا بھیڑ دا راج دلارا تو ہے معاشر توڑی تو ہے معاشر توڑی دین دا پاک سہارا شالا جھولا تیڈا ایویں جھلدارا وے سم پو اصغر سانپو جھولا بھیڑ جھلاوے پیاسا ویر سماوے سم پو اصغر سانپو جھولا اے بھیڑ پاک نگینا ہے وہ عصمت دا پیاسا ویر سماوے تے تک میں محفوظ رکھے دی جے وطن ہوندا ہوندی پیو دی شاہی تیرے سار ناز منے دی اصغر سانپو جھولا تو جوان تھی دو میڈا چن اصغر پیاسا ویر میں سماوے تیریاں چوٹیاں بائے سمرے دی کوئی لگ گئی نظر سقیف دی پیاں کھیر دا حق بخشیں دی سم پو اصغر سانپو رج کے ماں نہیں چایا ڈھیر نہیں بہن کھدایا جی کے ماں نہیں چایا پھر نہیں بھیڑ کھدایا قسمت تیری اصغر قسمت تیری اصغر
आ गए मौत दा साया वक्त मेरी झोली दा कौन तकों बचवावे संपो असगर सांपो झूला भेड़ झुलावे प्यासा वीर समावे समको असगर संपो झूला भेड़ झुलावे प्यासा वीर समावे समको असगर संपो ज़ुल्म दा तीर जाया दिल मासूम वधाया ज़ुल्म दा तीर जाया दिल मासूम वधाया वीर हवाले रब दे वीर हवाले रब दे सफेद लिबास पवा के दो तलवारा हमैल करके एक सफेद रंग दी पट्टी सगीर दी खाड़ी नाल बंधी है अल्लाह अल्लाह सैन रवाब इन दे उते राजी बनी ए तेरे पुत्र दे मुकानी इन ते मुकान दे वण सादात मोमिनीन मेरी सैन ने शहजादे दे खाड़ी नाल पट्टी बंधी फरमेदन हाँ सरदार वन पानी पिवावा ईमान नाल दसो जेड़ी मां को पता होवे ये मेरा पुत्र पानी पीवण पिया वेंदे ते वत जींदा नहीं हटना मजलूम में करबला चाहते पुत्र को मैदान विच घेंदा अदे असगर मांग पानी बस मैं नजदीक तो शुरू कर मांग पानी अगर ईसा हुज्जत खुदा हो सकते तो तू भी हुज्जत खुदा का पुत्र ईसा अगर अपनी मां की गवाही दे सकते तो तू भी पानी मंग सकते जनाब असगर दिन बाबा पानी में जरूर मंगदा पानी में ही में मंगसा जी में मेरी दादी हक मंगया लेकिन बाबा इन्हें देवना कोई नहीं लेकिन नहीं मंग पानी हुण जनाब अली असगर ने जिस रंग च पानी मंगे अगर इजाजत दो तो वैन सुनवाई बनी जनाब असगर आदन बाबा अला ताश है प्यास सादात मोमिनीन तय दफा जनाब असगर ने आखे अला ताश उमर साद हुरमिल ठोकर मारी आओ बेगैरत हुसैन दा पुत्र पानी पिया मंग दिया पानी पीवा सादात मोमिनीन बेगैरत आदे मेरी डिबटी पानी दे ना लैया भी आदे मैं नहीं आख्या जान भर के दे ओ बेगैरत सवीर को पानी पिला बाबाई तीर कमान चाहती है ओ तीर चाहते जेड़ा भजदे घोड़े को मरे इस बेगैरत ने निशस्त जमाइए पहला तीर भेजे तीर जमीन च टुर गए बदबूझा भेजे जमीन च टुर गए उमर सादी को ठोकर मार गया दे बेगैरत वड्डा जरनैल आवे वड्डा तीर अंदाज आवे अज तेरी हद तक हो गई है निशाने से तीर नहीं लगा ए बेगैरत आदे मैं उठ रहा तू आई थे मैं हुण देख सकेड़ा हाथ मातम नहीं कर सकता आई थई बहुत सामने आली कनात ते निगाह रख ए आवे तई दसे दे के दिठया दे एक बीबी जेड़ी सर ते कुरान रखी खड़ी है अकल मार के आ रही है झल झल मारी महीने खाते मदीना छोड़ अल्लाह अकबर इवे हके मातमी अलादार सारे तशरीफ फरमाओ मातमियों तुहाडे हिस्से दा जुमला ए बेगैरत दे हर चीज दा दिल कुरान दा दिल सूरह यासीन एक दफा पढ़ के सीने दे फूक दूजी दफा तीर कमान पे इस बेगैरत ने यासीन पढ़ के तीर भेजना शुरू कीते या खैमे दे अंदरू आवाज आई असला ओ मेरा लाल होशियार
قسم اس نہیں میں آکھاں جو حسین دا اصغر پیاسا اس بے غیرت نے جام بھر کے روانہ کیتے علامہ فرمیندن من العودنے الالعودن اے تیر سجے کن تو کھبے کن تک پار ہو گئے عقل مار کے آدھے بابا رباب مٹی تے بیٹھی آئی جلدی دنال اٹھئے پیگا صدوق لہا کے زمین تے رکھے صدوق کھول کے وچو تیر کمان کٹھیے وقت تیر کٹھیس میں کے بھر جائی کے پئی کرنی بی بی آدھی سین میں گجر دی میں طرفین دی تیر انداز میرے پیکے بھی تیر انداز ساورے بھی تیر انداز اس بے غیرت کو دسینی آکے صغیر کو پانی میں پین دے منبر دی قسمی یا زمین حلیے زمین کربلا جب ہم بے جناب زینب دوڑ دے ہوئے جناب رباب دے کندھے تے ہاتھ رکھے عقل مار کے آدھیے مستور لڑے میدان دے تیجے ہوگا حکام خدا دا دیکھیا کہ میں خاص کفیر ہاں غازی دی اور رنگ بدل دی سارا دا یہ ماتم کرنی تبھی بھی آدھیے میں کو چپ شبیر اٹھی کے استقبال کرو ماتم کرو آج تنوں میں نگادار ماتمی چاہیے دے میرا مرشد حسین کلاچ ماتم حسین پیو پتر کو دفناوے سے ہی قبر چنالا جناب رباب کو اصغر دے کے عدل رباب ہاں پتر کو جامع قبر بڑے مظلوم کربلا نے قبر بڑھائی صغیر کو چاک کے مٹی اچ رکھے اللہ جان دے قبر اچ رکھ کے مٹی پیا پیدا آئی تھائی کسے مرثیہ لکھا اگر اجازت دے دے ہو تو مرثیہ سنائی ون اے پہلا پیوے دنیا ماتم تے تو کہنے میں تے محنت کرنی ہے اے پہلا پیوے دنیا تے جیڑا پتر دی قبر کھٹنا پہلا منبر دی قسمیں صغیر پتر دے اندے مٹی سجنا شروع کی دیس پیرے آلے پاسو حسین مٹی سجنا ہے منہ چم کے آدھے اصغرہ میرا لال ریت گرہ میں جسم نرہ میں آغاز کیتا ہے سب پیرا تو حس سینے تیئے ریت سکی ہاتھ کمبنے رہے آکھا وسدی رہی پار پتر کونو نہیں دید ہدیے پہلا ماتم ایسی اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے YouTube چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔